اگو دعا پیا پڑھدا ہے ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ بندہ گوپیا پڑھدا ہے دعا اللہ پاک کو رب کر کے آدھا رب جعلنی اے رب پاک جی اے پالن ہارا اے ساڈا مربیا تیرے کولوں منگدا پیاں اللہ تو مہربانی فرما ربی جعلنی مقیم الصلاۃ اللہ میں کو نماز دے قائم کرن والا بنا دے کیا نماز دے قائم کرن والا میں کو بنا دے تیرے کو لوپیا منگدا رب جعلنی مقیم الصلاۃ میں کوئی پہلے اپنے واسطے دعا کیتی ہے تے ول ہر مومن دے اتے او دے ذمے ہے او دا تقاضا ہے اپنی بھی خیر اللہ پاک کولوں منگے تے اپنے اہل و عیال تے اپنی اولاد واسطے بھی اللہ پاک کولوں عافیت تے خیر دی دعا انہوں منگنی تے کرنی چاہیے ہے اس واسطے بندہ دا ہے اللہ سائیاں میں کوئی نماز دا پابند بناویں تے من ذریتی تبیا کہ کوں میری اولاد کو بھی اللہ سائیاں کیا کریں بولو نماز دا پابند بناویں میں بھی نماز نو قائم کرن والا تے میری اولاد بھی نماز نو قائم کرن والی بن ونجے اے دعا سب تو پہلے قائم کیتی آئی ہے کہیں کو یاد حضرت ابراہیم علیہ السلام نے یہ دعا کیتی ہے جدہ اسماعیل علیہ السلام معصوم اپنے بچے نو بیت اللہ دے اس بنیاداں دے کول لکو دک میدان دے کول جدہ چھوڑ کے ویندے پیان جڑے ویلے دعا کیتی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقہم من الثمرات ابراہیم خلیل اللہ پیغمبر نے بھی یہ دعا کیتی ہے ہن یہ دعا تیری نماز دے اندر ہر نماز دے اندر شامل کر دیتی گئی ہے جو منگ اپنے رب کولوں رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی پڑھ دے رہندے ہو کہ کوئی نہ ربنا وتقبل دعاء والوی کیا پیاد ہے اللہ سائیاں ساڈی دعا نو قبول چا فرما دعاواں دے سنن تے پکاراں دے سنن تے قبول کرن والا کلا کون ہے ربنا تقبل دعاء وتگو فوراً آدھا ہے ربنا اغفر لی اللہ میری بخشش بھی فرما بندہ جو ہوئیم تیرا آخر غلطیاں تا میرے کولو ہو گیاں نا قصور تا میرے کولو آخر ہو ویندن اللہ تیرے کولو دعا پیا کرداں تیرے کولو نہ منگا تا ہور کہندے کولو منگا بخشش دے سارے خزانیاں دا مالک تا تو کلا آپ ہوئیوں اس واسطے تیرے کولو پیا منگدا ربنا اغفر لی اللہ میرے گناہاں دی بخشش چا دے مینو معافی چا دے تو بخشش دا کلم چا پھیر اپنی رحمت دے مینے مار کے میریاں ساریاں غلطیاں نو اپنی قدرت دے ٹوئیاں دے اندر سٹ کے اللہ تو ہیو جی رحمت دے مینے مار دے تیرے کولو پیا منگنا ربنا اغفر لی توجہ کرائے تے ول اپنے واسطے پہلے دعا کرن دے بعد ول لگو کے آکھنا ہے والی والدیا
پہلے اپنے واسطے منگ تے ول دوجا نمبر والدین دے والوالدین واسطے پیادا ربنا اغفر لی ولی والدی اللہ میری بھی بخشش فرما تے میرے والدین دی بھی کیا کر بخشش فرما ولی والدی اے منگے بھی صحیح ہے دعا پڑھے بھی صحیح تے ذہن دے اندر والدین تے پیو ماں جڑا ہے نا او بھی اظہار ذہن دے اندر ہونا چاہیے ہے اپنے والدین دی نیت کر کے اللہ پاک کولوں منگے ولی والدی لیکن ایک مسئلہ سمجھائے جے والدین زندہ ہیں یا فوت ہو گئے پہلے تو ایڈو صورتیں والدین زندہ یا فوت اگر زندہ ہیں تو بھی ٹھیک ہے فوت ہو گئے تو بھی ٹھیک ہے لیکن ایک چیز کا خیال رکھنا ہے اگر والدین موحد ہیں یا فوت ہو گئے تے موحد ہیں تو پھر نیت تیرے دل چھوڑنی چاہیے والدین والی اپنے پیو ماں والی تے جے اگر اللہ نہ کرے جے والدین پیو ماں مشرک تے پھر نیت پیو ماں دی کر سکتا ہے والدین دی مسئلہ ہی ہے اگر پیو ماں اللہ نہ کرے کہیں دے والدین اگر مشرک تو اتھے نماز بھاویں پڑھ سی والی والدی تا او نیت اپنے پیو ماں دی کر سکتا کیونکہ اللہ نے پابندی لائی ہوئی ہے مشرک واسطے عافیت دی دعا اے رب نے پابندی لائی ہاں تے جے ایہو جی گل ہے تو پھر نیت کرے اصل پیو ماں دی تے اصل ابا اما کون ہاں تا اصل بابا تے اما جان پھر نیت او چا کرے مگر مشرک واسطے نیت بخشش علی اتھے وقت کر سکدا کوئی نہیں موحد واسطے نیت کر سکتا ہے موحد پیو ماں واسطے ربنا اغفر لی ولی والدی تے جداں ابراہیم علیہ السلام دعا منگی آئی اللہ دے پاک پیغمبر نو اس گل دا مکمل حالی پتہ لگا کوئی نہیں کہ والد میرا جڑا ہے او تا ایو جیاں کھلم کھلا مشرک ہے تے لہذا اللہ نے تا اجازت کوئی نہیں دیتی جڑے ویلے اللہ پاک نے پابندی لا دیتی تا اس تو پیچھا وقت کوئی نہیں اے پہلے دی گل ہے جدہ توڑی اللہ نے پابندی کائی نہیں لائی ان نماز بندہ پیادہ ہے اللہ میری بھی بخشش فرما میرے والدین دی بھی بخشش فرما وللمؤمنین تے اللہ سیاں سارے ایمان والیاں دی بخشش فرما یوم یقوم الحساب کیڑے دیاڑے حساب اللہ دیہاڑا جدہ تائیں قائم کرنا ہے یوم القیامہ یوم الحساب قیامت اللہ دیہاڑا جدہ حساب کتاب ہر قائدہ ہونا ہے اس جڑے اللہ پاک کی میری بھی بخشش کریں تے میرے پیو ماں دی بھی بخشش کر چھوڑیں تمام ایمان والے بندیاں دی بھی بخشش دا اعلان اللہ کر چھوڑیں تیرے کولوں ہیو کچھ پیا منگدا جڑے ویلے ایتھے تونی دعا پڑھ گدی ہے جے ہور بھی کوئی دعا نہیں پڑھدا تے کوئی دعا اگر ذہن دے اندر کوئی نہیں اونج پڑھن دی تا اجازت نماز دے اندر جتنا قرآن پاک تو منقولہ دعاوائیں پیاں جتنا حدیث رسول اللہ تو معصورہ دعاوائیں پیاں او بھی اتھے پڑھ سکتا ہے نماز دی حالت التحیات دے اندر تیجے اگر ہور بھی کوئی دعا نہیں پیا پڑھدا اتنا تک پڑھ گدا ہے ہونے نو حکم دیتا گئے تیری نماز ہن پوری ہو گئی ہے لہذا جدہ نماز پوری ہوندی پئی ہے اور نماز تو بہر آون دا طریقہ بھی اللہ دے پاک پیغمبر نے دس دیتا ہے او دا طریقہ ہے جو سجے پاسے منہ بھی پھیر چھوڑ چہرہ بھی پھریندا وا سجے پاسے تے تیری زبان دے اتے جاری ہوئے پڑھدا ویا السلام علیکم ورحمت اللہ کھبے پاسے چہرہ پھیر تے نال پڑھدا وا السلام علیکم ورحمت اللہ ادھے منہ کر کے پڑھدا وا کہ عمر کا تواڈے اتے
اللہ دے سلام ہوئیں توڑے اتے اللہ دیاں رحمتاں ہوئیں ادے سلام پھیر تے پڑھ السلام علیکم ورحمت اللہ وال انہاں نمازیاں تے ایمان والیاں دی نیت کر چھوڑ جے منفرد دو کے کلہیاں نماز پیا پڑھ دائے وطوی تے ساکھنا ہے السلام علیکم ورحمت اللہ ادے بھی سلام پھیرنا تاکھنا ہے السلام علیکم ورحمت اللہ تے نماز تک کلا بیٹھا پڑھ دائے منفرد دے اتھے تا ادے ہی کوئی نہیں بیٹھا تے ادے ہی کوئی نہیں بیٹھا اس ویلے کہندی نیت کرے سی آپ بھی وچے شامل ہے نال فرشتیاں دی بھی نیت کر چھوڑے کیونکہ او تا ہر وقت فرشتے تا موجود ہیں کہ کوئی نہ نال بیٹھے ہوئے کہ کوئی نہ اس وقت انج نیت کر کے سلام پھیر چھوڑے جڑے ویلے انج کر کے سلام پھیر گدا ہے